سیدہ تے تشریف فرمائیں کہ جناب سلمان پوچھے ہے فضا شاہی جو چھوڑی ہے تخت جو چھوڑے بخت چھوڑے اولاد چھوڑی ہے اس در تے آ گئی ہیں تینے تو ملیا کیا ہے تینے تو ملیا کیا ہے سب کو چھوڑ کے جو آ گئی ہیں سنیڈ سا تین کچھ یاد آندے اولاد تخت یاد آندے جیڑی گل بی بی فضا نے جناب سلمان دے پاس ڈیکی کی دیو میں قصیدہ سناون لگا ایک مل کے صلوات پڑھو پاک بی بی فضا دی ذات ہے بی بی آدھی ایندار دی خاطر چھڑیاں او شایاں میں آپ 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 ایندار دی خاطر چھڑیاں او شایاں میں کیڑیاں شایاں کیویں ایندار دی خاطر چھڑیاں او شایاں میں آپ ایندار دا جھک دیا ڈٹھیاں ایندار دا جھک دیا ڈٹھیاں خدایا میں آپ رنیاوین ایندار تے جھک دیاں ڈٹھیاں خدائیاں میں آپ ہیں جناب سلمان بی بی فضا دے پاس ڈے کیا دیں ڈسات سے اولاد بھول گئی شاہی بھول گئی آدھی یقین نہ بھولے اتیان کے مقام ہی وکھرا ملے آئے اتیان کے مرتبہ ہی وکھرا ملے آئے جناب سلمان ڈے کیا دیں کیڑا مقام کیڑا مرتبہ بی بی فضا جناب سلمان دے پاس ڈے کیا دیں میں ندارت باپایا حسین تم سڑوایا مقام مقام مرتبہ کیسا مقام کیسا مرتبہ کیویں بھائی میں ندارت باپایا حسین تم سڑوایا حسین تم سڑوایا اے جگ تو وکھریاں عزتاں کمائیاں میں آپ اے جگ تو وکھریاں عزتاں کمائیاں میں آپ جناب سلمان ڈے کیا دن فضا اتنا مقام اتنا مرتبہ بی بی فضا ڈے کہہ رہی مقام تو اس تو اگئے مرتبہ اس تو اگئے بھائی وڈے کریمین رحیمن اس دار تو وڈا ہور داری کوئی نہیں اے آل محمد دا گھرانہ وکھرے اے بھین تے برا وکھرے جدا کہ آل محمد دا گھرانہ وکھرے سلمان ڈے کیا دن فضا ڈسا کی میں وکھرے اس ویلے بی بی فضا جناب سلمان دے پاس ڈے کیا دین خدا کی تا دینے بطول سڑے دی بھیڑے مقام جڑے بول سکتے ہو مرتبہ بی بی فضا جناب سلمان دے پاسے جڑا مقام بیٹھے ڈسنن شیر دے توجہ کرنے کی میں بھائی خدا کی تا دینے بطول سڑے دی بھیڑے بطول سڑے دی بھیڑے علی دیا جوڑیاں جا کے کھڑائیاں میں آپ علی دیا جوڑیاں جا کے کھڑائیاں میں آپ علی دیا جوڑیاں جا کے لٹی گئی علی دی استال دی میں بسم اللہ کرم بازار گئی تا فضا نال آئی دربار گئی تا سین فضا نال آئی ہر چوک ہر بازار ہر گلی جو فضا نال رہی ہے او مکانیاں جدہ لٹیج کے مدینے واپس آئین مدینہ دیا عورتاں پاک بی بی دے کول آئین دے کیا دن بی بی سا کو شام دے حال سنا سفران دے حال سنا بی بی بلندی کوئی نہیں بی بی صرف آدیا ہائے مظلوم ہائے حسین
گل دا جواب اے ڈیکیا دیا نے تو دربار نال آیا وے تو بازار نال گیا وے تو بازار دے دربار نال نروار ڈٹے نے سن کے گل دا جواب دے آدھی جسا کیڑی گل بی بی فضا کے کیڑی گل اے عورتاں ڈیکیا نے سن کے گل دا جواب دے او جیڑی نانے دے روزے تے ادرات لویندی آئی او جیڑی ویڑے چ نہیں ٹر سکدی سنے دسا چھتری شارا چ او چھتری شارا چ کیویں ٹردی رہی ہے اس ویلے بی بی فضا منہ تے ماتم کیتے انہاں عورتاں دے پاس ڈیکیا دیے او کئی کئی جن ڈیکڑیاں تے زخمی ہو کے جڑیاں او کئی کئی جن ڈیکڑیاں تے زخمی ہو کے جڑیاں تے زخمی ہو کے جڑیاں بازار چ زخمی سینے اٹھائیاں میں آپ بازار چ زخمی سینے اٹھائیاں میں فضا اٹھائی جان پئیے انج ماتم کرنا شروع کیتے مدینے دی عورتاں ہاتھ نہ پین ڈیکیا دیا میں کو ماتم کرن دے وہ میں کو روون دے وہ میں کو ایک گل درمان مدینے دی عورتاں آدیاں نے کیڑی گل درمان بی بی آدیا میں نبی دے سامنے روسا میں بطول دے سامنے روسا میں قبر چ روسا میں معاشر چ روسا ڈیکیا دن کیڑی گل درمان بی بی فضا منہ تے ماتم کیتا ہے مدینے دی عورتاں دے پاس ڈیکیا دیے اے دکھ